تے ایہہ دوستو تساں ڈیہدے پئے ہو ساڈا بیلا ہے پیا، ایہہ نلکا ہے، ٹھیک ہے۔ تہاکوں انشاءاللہ بیلا وی ڈکھینے، اساں اپنا بھنڈر وی ڈکھینے۔ مطلب اتھے نا گجرات دے وچ آندے نے بھنڈر، ٹھیک ہے، جیہڑے سرائیکی بھرا آئی وے نا، انہاں واسطے نا میں تہاکوں ڈسیندا پیاں کہ اتھاں آندے نے بھنڈر۔ ایہہ جیہڑی چٹی چٹی نظر آندی پئی وی ہے نا ریت، ایہہ جگہ، ٹھیک ہے، ایہہ بھنڈر ہے پیا۔ باقی ایہہ کشمیر دیاں پہاڑیاں ہن پیاں، تہاکوں تھوڑیاں تھوڑیاں نظر آندیاں پیاں ہوسن۔ تے ایہہ بابو جٹ صاحب، چو صاحب، کی حال ہے؟ الحمدللہ، تسی سناؤ؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ جواناں نوں ویو دکھا رہے ہو اپنے؟ جی۔ ایہہ اوہ جگہ ہے جی جتھے اسی نکے ہوندے آں ڈنگر چاردے ہوندے آں، بیلا ساڈا نال۔ اسی اس وقت نا اپنے بھنڈر آئے آں تے بھنڈر ہے جیہڑا تہانوں نظر آ رہیا نا سارا، ایہدے وچ اسی بچپن چ مجھاں وغیرہ چاردے ہوندے آں۔ تے اوہ سامنے والا پنڈ سنگلا نظر آ رہیا جے، سنگلا، سرسالا، تے نال اگے اوہ دھندڑ کوٹ ہے، ایہہ کڈالا ہے، اس پلے ساڈا پنڈ ہے پلاہ گراں، گوڑھا، گوہ چھاچھ، اموآنہ، یعنی کہ انہاں پنڈاں دے درمیان چ آ کے ساڈا بیلا پیندا ہے۔ تے اتھے ساڈا بچپن گزریا ہے، میرے نال دے کئیاں جواناں دا گزریا ہے۔ بہت ہی مزے دی جگہ اور سکون والی جگہ ہے۔ تے اس بیلے دے وی، ساڈی ہوش دے وچ ایہہ سارا بیلا وگدا ہوندا آ، لیکن ہن اوہ بالکل تھوڑی جیہی جگہ رہ گئی ہے۔ کیمرہ مین اگر دکھائے تے بالکل تھوڑی جیہی جگہ ہے۔ تے ایہدے وچوں یعنی کہ پانی وگدا ہے، بہت گھٹ یعنی کہ بھنڈر وگدا ہے۔ تے ہن ایہہ جو بھنڈر دی اوہ دوسری سائیڈ تہانوں نظر آ رہی ہے نا، سنگلے والیاں دی جگہ ہے جیہڑی، اوہ سنگلے دے توڑ بھنڈر تک اپنیاں زمیناں آباد کر لیاں نے۔ تے ساڈے پنڈ والا جیہڑا بھنڈر ہے، جیہڑا ساڈا بھنڈر ہے نا، اسی اس سائیڈ توں تے زمیناں کافی آباد کر چکے ہاں، لیکن اس سائیڈ توں تھوڑا بہت رہندا ہے۔ تے ماشاءاللہ، اللہ پاک جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے چاچو انور ہوراں نوں۔ ایہہ بن اسی جس تے اس وقت کھڑے ہاں، ایہہ بن انہاں نے بنوایا بھنڈر واسطے، یعنی کہ پانی آبادی ول نہ آوے۔ باقی رمضان ملتانی تہانوں دس رہیا ہے، میرا گلا وی خراب ہے، بخار وی ہویا کافی دناں دا، میں ولاگ اس واسطے نہیں بنا پا رہیا۔ تے باقی رمضان صاحب، تسی انہاں نوں دکھاؤ، بہت ہی پیار کرنے والے نے۔ جی، انشاءاللہ۔ تے ماشاءاللہ انہاں دے پیار دے نال ہی ساڈا چینل اتھے پہنچیا ہے گروتھنگ تے۔ تے اگوں وی انشاءاللہ تہاڈا پیار چاہیدا ہے۔ تے جنہاں دوستاں نے چینل نہیں سبسکرائب کیتا، اوہ وی کر لیو، نال بیل آئیکن وی پریس کر لیو تاکہ نویں توں نویں ویڈیو تہاڈے کول آوے۔ بیل آئیکن نوں وی ضرور دبایو۔ تے رمضان صاحب، تسی ساڈے بیلے the view دکھاؤ نے اور نال اپنی سرائیکی زبان دے وچ کوئی جی، سرائیکی دوہڑا۔ چو صاحب والوں کولوں اساں دوہڑا سننا ہے۔ چلو جی چو صاحب۔ دوہڑے اتنے زیادہ تے نہیں مینوں آندے، مینوں اک ہی آندا ہے جس چیز دا میں شوقین ہاں۔ اک میں پھکی چاہ نہیں پیندا، دوجا ٹھنڈی چاہ نہیں پیندا۔ جس چاہ وچ چاہ نہ ہووے جی، میں ایسی چاہ نہیں پیندا۔ یا تے چاہ ہی چھڈ دتی سو، یا فیر ساڈی چاہ نہیں پیندا۔ تیری چاہ کوئی وکھری چاہ ہے، جا میں تیری چاہ نہیں پیندا۔ واہ واہ، کیا بات ہے چو صاحب۔ تے سرائیکی بھراوو تے پنجابی بھراوو، ایہہ جنہاں جنہاں نوں ایس دوہڑے دی کوئی سمجھ آئی ہے، سانوں کمنٹ وی ضرور دسنا ہے انشاءاللہ۔ تے باقی سرائیکی بھرا ہن نا جیہڑے، اوہ کشمیر دے شوقین ہن پئے، جیہڑے اتھاں ساڈے بہاولپور، لودھراں، ملتان، کہروڑ پکا، میرپور ستاد دے وچ، مطلب انہاں شہراں وچ ہن پئے، وہاڑی وچ، گڑھا موڑ وچ، ٹھیک ہے۔ تے اوہ بڑے شوقین ہن پئے انہاں چیزاں دے، مطلب کشمیر دیاں جیہڑیاں پہاڑیاں نظر آندیاں پئین۔ حالی اتے بارش آندی پئی ہے، پتہ نہیں کیا ہے۔ تے دوستو، اتھاں بہوں ٹھنڈی ٹھنڈی ہوا ہے پئی۔ تے چو صاحب ہوری دسیسن کہ کتی جہاڑے تھی گئے، موسم کیویں ہے پیا، کس طرح دا ہے پیا۔ جی چو صاحب۔ موسم اتھے بہت زیادہ پیارا جے۔ کچھ دن پہلاں اتھے بارش ہوئی ہے، اس دی وجہ توں نا ٹھنڈیاں ہواواں چل رہیاں نے۔ تے کوئی 2-3 ہفتے پہلاں دھپ وغیرہ وی پئی ہے۔ تے باقی ساڈے علاقے دی خاص گل ہے کہ اتھے آلودگی بہت گھٹ ہوندی ہے۔ نال کشمیر اٹیچ ہوندا نا، ساڈا سیکنڈ لاسٹ گاؤں ہے۔ تے رقبے دے لحاظ نال ساڈا لاسٹ گاؤں ہے، کشمیر دے نال ساڈا رقبہ اٹیچ ہوندا ہے۔ تے ماشاءاللہ موسم بہت زیادہ پیارا اور درخت نے، ٹھنڈی ہوا ہے، پرسکون ایریا ہے۔ اور ادھر دے لوک وی بہت زیادہ پیارے نے۔ پیارے توں مراد یعنی کہ ملنے والے نے، بااخلاق نے، تہاڈے نال کوئی بندہ زیادتی نہیں کرن لیا، کوئی غیر بندہ آندا، اوہنوں اعلیٰ اخلاق دے نال ویلکم کردے نے۔ تے اچھے یعنی کہ الفاظاں دے نال ساڈا علاقہ جانیا جاندا ہے۔ تے بعض علاقیاں دے وچ جائیدا ہے، انہاں نوں برا تے نہیں میں کہندا، لیکن انہاں دے لہجے تلخ ہوندے نے، اوہ بعد چوں یاد رہندے نے۔